सरकार को बैठाते ओद जिस को पिलाते हैं सरकार दबा जाते अली है बहरे सहा
جعفری خدائی میں در علی سے جو مانگو ضرور ملتا ہے. در علی سے جو مانگو ضرور ملتا ہے. بجدا ہے صبح شام نگارا علی علی پکیاں تے لنگیاں دا گزارا علی علی پکیاں تے لنگیاں دا گزارا مستات سالکاں دا طریقہ علی علی افضل وظیفے آجوں وظیفہ علی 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 دے در دا بہا سوالی علی دے در دا بہا سوالی اسے سہارے بلوڑ کوئی نہیں علی دے در دا بہا سوالی No!
Yeah.